تو سامنے جی عرض کرنا پیا یہی جڑا مکے والے منافق تے کافر آندے سن مدینے دے منافق آندے سن یہ اج دے جڑے ایسے لوگ جنہاں نے اسلام دا مذاق اڑایا جنہاں نے اسلام ملت اسلامیہ غداری کردے نے پے وہ بھی یہی آندے نے پے یہی پیغام میری امام علی مقام لے کے آئے نے کہ آپ نے بھی فرمایا نا اے یزید تو پلیت ہے بلکہ امام علی مقام نے خط لکھیا جڑا کوفے دے وال آپ نے لکھیا کہ یاد رکھو اے اللہ دے حدود نو توڑن والا ہے اے شرابی تزانی ہے اے اسلام دا مذاق اڑان والا ہے مگر یزید بھی یہی آندا سی انما نحن مسلمون یزید بھی اپنے آپ کو اصلاح والا سمجھدا سی یزیدیت والے نعوذ باللہ دے سن آج بھی کچھ یزید کے ناجائز بیٹے آج بھی میرے امام کو باغی کہتے ہیں آج بھی یہ پیغام دیتے ہیں نانا جو امام کو نعوذ باللہ باغی کہے وہ بھی خود باغی اس کی ماں باغی ہے اس کا باپ بھی باغی ہے جو امام علی مقام کو باغی کہے کہ جی نعوذ باللہ انہوں نے یزید کی بیعت کر لی بالکل جھوٹ یہ تو یزیدیاں بھی دعویٰ نہیں کیتا جڑا یزید کی ناجائز اولاد بھی دعویٰ کرتا جی یزید تو فاسق فاجر نہیں تھا یزید تو جو تھا وہ بڑا نیک تھا یہ اپنی طرف سے اب اہل سنت کی 14 صدیوں کی تاریخ اور قرآن و حدیث کو بدلنے جا رہے ہیں اور اسی بھی ہم نے کہ دیکھو جی آپ بندہ دیکھو جی بڑا بڑا عالم ہے ارے ایسا عالم نہیں وہ فسادی ہے جو اہل سنت کے اندر ایسی فتنہ اور فرقے کی بنیاد رکھتا ہے ہمارے نزدیک یزید فاسق تھا یزید فاجر تھا یزید زانی تھا یزید شرابی تھا یزید جو تھا وہ بہن کے نکاح کو جائز قرار دینے والا تھا وہ قرآن کی حدود کو توڑنے والا تھا وہ صحابہ کا قاتل تھا وہ مکے پہ حملہ کرنے والا تھا وہ مسجد نبی کی حرمت اور عزت کو پامال کرنے والا تھا بلکہ میں اور میرے والد کریم کا عقیدہ ہے وہ کل بھی لعنتی تھا وہ آج بھی لعنتی ہم نہیں یزید کے طرفدار ہم تو حسین بھی ہیں حسینیت کا نام دیتے ہیں حسین کل بھی حق پہ تھے حسین آج بھی حق پہ حسین کل بھی حق پہ حسین ہے اور حسین کا جس طرف ہونا حق ہے جدھر ابو بکر ہو وہ بھی حق ہے جدھر عمر ہو وہ بھی حق ہے جدھر عثمان ہو وہ بھی حق ہے جدھر علی ہو وہ بھی حق ہے جدھر سیدہ ہو وہ بھی حق ہے جدھر جو ہے وہ حسن ہو وہ بھی حق ہے جدھر حسین ہو وہ بھی حق ہے ہم ان کو نہ حق کسی کو نہیں کہتے انشاءاللہ 10 محرم کو میں اسی حوالے سے باب قدر کے حوالے سے بالفصول بیان کروں گا کہ نہ ہم صدیق اکبر پہ طعن برداشت کرتے ہیں نہ ہم سیدہ پاک کی بارگاہ میں کوئی جسارت کریں گے اللہ ہمیں حق پہ زندہ رکھا اس گھرانے کو یزید کے مقابلے میں نبی کی اہل بیت اور آل کو نعوذ باللہ چھوڑتے ہو تینوں کی پتہ ہوئے ان میں حیدر بھی ہے ان میں حیدر بھی ہے زہرا بھی ہے حسنین بھی ہے حیدر قراروں نے جڑے نبی دا جسم نے لحموں کا لحمی جسموں کا جسمی حضرت سیدوں نے جڑے نبی دے جگر دا ٹکڑا نے حسنینوں نے جڑے جنت دے جوانہ دے سردار نے جڑے میرے نبی دے وچوں نے میرے نبی دا خون نے اس گھرانے دی عظمت کی پوچھنے پر ان میں حیدر بھی ہے زہرا بھی ہے حسینین بھی ہے مل کے سارے میرے ناروں کو ان میں حیدر بھی ہے زہرا بھی ہے حسینین ایک آواز ہو کے گرجر کونے کونے تک کے آواز پہنچاؤ اسی نبی دے گھرانے دے منگتے اسی نبی دے گھرانے دے دیوانے اسی نبی دی اہل بیت دے کمیاں تو سنا دی شان کی پوچھنا میں ان میں حیدر بھی ہے زہرا بھی ہے حسینین بھی ہے کتنے اطہر ہیں کتنے اطہر ہیں محمد کے گھرانے والے
अतहर हैं मोहम्मद के इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। कितने अतहर हैं मोहम्मद के इमाम अली मकाम ने खत लिखिया, फरमाया मैं जरा मैं अल्लाह दी हदूद दा ख्याल रखने वाला, मैं नबी दा नवासा, जो इस्लाम दे मुश्किल वेल होया वे, फरमाया मैं आज मेरे नाल आवो, मैं दीन दा इल्म लेके उठिया वां। जेड़े कूफे वाले ने जवाबन खत लिखे आता आ जाओ, असी तुहाडी वफा करांगे, असी तुहाडी गुलामी करांगे, असी जेड़े तुहाडे नाल मुहब्बत करन वाले आ, असी मौला अली दे भी मनन वाले आ, जनाब तुसी तशरीफ ले आओ। मेरे इमाम अली मकान में तैयारियां फरमा रहे ने, लेकिन सहाबी अर्ज करते हैं कि आका कूफी हमेशा बेवफाई करने वाले, कूफी जेड़ा हमेशा जेड़ा बेवफाई करने वाले, कूफी जेड़े ने कभी भी जिवें इन्होंने हजरत अली मुर्तजा का साथ नहीं दिता, चुनांचे तुहाडा भी साथ नहीं देवणगे। मेरे इमाम अली मकाम ने मशवरा फरमाया, आखिर इमाम ने अपने वीर हजरत मुस्लिम बिन अकील रज़ी अल्लाह तआला अन्हु आपने हुक्म फरमाया, मुस्लिम तुसी तैयारी फरमाओ, मेरे नुमाइंदे बन के कूफे जाओ, जाके मेरा पैगाम लेके मेनू हालात अगर साजगार होनी तला करो। हजरत इमाम मुस्लिम ने तैयारी फरमा रहे हैं, हजरत इमाम ने अपने दोनों शहजादे नाम लिया। कई लोग भी तकरीर कर रहे हैं कि हजरत इमाम मुस्लिम से बेटे नाम नहीं सन, वे छलिया किताबां ते ही आंदियां ने, ऐसी मुनफरद गल ना कर जिहड़ी अहले सुन्नत दे अंदर इफ्तिखार और इंतशार दा सबब बने। जिहड़ियां किताबां मौजूद ने उन्हां सारियां किताबां च लिखिया होया है, हजरत इमाम मुस्लिम तैयारी फरमा के शहजादियां नूं तैयारी करवा रहे हैं। जदों इमाम निकलन लगे, इमाम मुस्लिम दी अखां विच आंसू आ गए, सारे कतार रोंदे ने पे। इमाम अली मकाम ने फरमाया, ओ मेरे मुस्लिम दसो क्यों रो रहे हो, अपने जेड़े अपने घर वालियां दी जुदाई तो रो रहे हो या रस्ते दी मुश्किलात तो अर्ज कीती आका ना ना मैनू कोई ना घर वालियां दी फिक्र है, ना मैनू जै रस्ते दियां तकलीफां ते मुसीबतां दी फिक्र है। मैं बेतान रोना, कभी फजर दी अजान हुंदी है, मैं मस्जिद आवां, कभी ज़ियारत कर लेना वा, ज़ोहर दी अजान होवे मैं नमाज वास्ते आउना, नाले जनाब दी मुक्तदी बन के नमाज पढ़ना, नाले नबी के नवासे के चेहरे दी ज़ियारत करना वा, मैं सुबह शाम वेंदा रहना वा। और मैं जेड़ा चला जावांगा आका मैनू होर कोई परवाह नहीं, मगर मैं थाडी जुदाई मैनू मार दिए पई, आका मैं किवें साडे तो दूर किवें रवांगा, मेरा ते एक पल बड़ा मुश्किल गुजरता है। मेरे इमाम ने दुआ फरमाई, इमाम मुस्लिम तैयार हो के मुख्तसर करना, क्योंकि जुमे का वक्त बड़ा कलील है। इमाम मुस्लिम निकल देने पे चलदे जदों कूफे पहुंचे ने, पहले दिन 12,000 या 18,000 कूफी मेरे इमाम मुस्लिम की बैठ कर गए पिया। मेरे इमाम ने देखा हालात साजगार ने, खत लिख दिता आ जाओ, ये सारे मौला अली के मनन वाले, ये सारे इमामुल अंबिया के गुलाम ने, हक वास्ते खड़े होने वास्ते तैयार ने। इधर इमाम मुस्लिम ने खत लिखिया, उधर बदबख्ता ने यजीद ने इत्तला की थी, उबैदुल्लाह इब्न ज़ियाद वो जरा नुमाइंदा गवर्नर बन के आ गया, गवर्नर नूं जरा हाजिर नूं माजूल कर दिता। वो कहन वाले हो कि जी यजीद का कसूर कोई नहीं, इन्हां नूं पूछो इब्न ज़ियाद नूं गवर्नर क्यों मुकर्रर कर दिया गया। इब्न ज़ियाद नूं पैगाम दिता, या इमाम मुस्लिम नूं बैत मिल ले, या इलाका बदल कर दे, या नऊज़ बिल्लाह शहीद कर दे। इब्न ज़ियाद इस मकसद वास्ते आया, वो गरीब है सारे कूफे वाले इमाम अली मकाम दी आमद का इंतजार कर देने पे, इधर इब्न ज़ियाद उस रस्ते वालों काली तक बन के सवारी पे सवार हो के अपना मुंह छुपा के शाम के करीब जदों दाखिल हुंदा है पिया, लोकां समझिया हुसैन इब्न अली आ गए ने, लोकां समझिया सैयदा ज़हरा दे लाल आ गए ने, लोकां समझिया नबी दा पुत्र आ गया। मरहबा मरहबा या हुसैन के नारे लगते ने पे, लेकिन वो लईन अपना चेहरा छुपा के जदों
دے قریب پہنچیا چہرے تو کپڑا ہٹایا لوکی حیران ہو گئے ہمیشہ دھوکے باز نے جنہوں نے نبی دی یار نو بھی دھوکا دیتا ایک طویل خطبہ دے رہا پیا خبردار میرے کول یزید دا خط موجود ہے اج کے بعد میں گورنر جس نے امام مسلم نو پناہ دیتی جن نے مدد کی تھی وہ گھر جلا دیتا جائے گا وہ بچے قتل کر دیتے جان گے مختصر کرنا میرے ابن زیاد نے خطبہ دیتا اگلا دن طلوع ہویا امام مسلم نے جدو مسجد مرکزی مسجد جانے نے پہ ظہر دا وقت ہے جڑا شدید گرمی ہے کوفے دے بازار میں سنسان پہ ہوئے نے جتے ہزاراں لوگ کبھی قدماں تے کرتے نے کبھی ہاتھ چومدے نے کبھی سلامہ کرتے نے کبھی بچیاں دے سر سے ہاتھ پھیراندے نے کہ برکت مل جائے گی مگر سارے بازار خالی نے اذان خود ہی میرے امام نے اذان دیتی مگر حی علی الصلاۃ دی آواز سن کے کوئی نہیں آیا میرے امام نے دیکھا کلے سید مسجد کے اندر موجود ہے ایک چھوٹی عمر کا بچہ آیا امام مسلم نے فرمایا بیٹا آج سارے مسلمان کتنے گئے نے عرض کی آقا کی دساں رات ابن زیاد آ گیا وے سارے تہاڈی بیعت توڑ دیتی ہے سارے انکار کر دیتا ہے میرے امام مسلم نے اللہ کی بارگاہ سجدہ کیتا میرے مولا جویں تو راضی میں تیرے نبی دی اولاد راضی مولا جویں تو راضی انہیں تیرے نبی دی اولاد راضی ہے میرے سید نے سج نماز پڑھ کے جدوں نکلے نے گرمی کے اندر نازک نرم شریر سفیدہ جویں چمبے دیاں کلیاں اوے اگ پئی برسے وقت دوپہرے سڑ گئیاں نازک کلیاں اوے لوکاں کوفیاں بند دروازے کیتے کوئی دل دا حال نہیں پوچھدا اوے تنہا ویر حسین دا پھردا وچ کوفے دیاں گلیاں تنہا ویر حسین دا پھردا وچ کوفے دیاں گلیاں امام مسلم چل دیاں جاندے نے پہ جا کے جڑا کوئی تلاش کرنے میرا سہارا دین والا نہیں کوئی پانی پلان والا نہیں میرے امام حانی بن عروہ دے گھر گئے نے حانی بن عروہ دے گھر جدوں پہنچے نے دروازے تے دستک دیتی حانی بن نبی دا غلام ہے کہنے لگا حضور آ جاؤ میری تو خوش قسمتی ہے سارا مدعا بیان فرمایا حانی عرض کرن لگے جناب تسی فکر نہ کرو اے ابن زیاد میرا بڑا بیلی ہے مینوں جدوں پتہ لگے گا میں بیمار ہاں جدوں یاد ہے جناب نو قتل کر دینا مینوں نبی دی اہل بیت تو زیادہ اپنی جان عزیز نہیں ورنہ یہ جڑا لعین جناب نو تکلیف دے گا یہ ارادے ٹھیک نہیں میرے امام حضرت امام مسلم نے اتفاق کیتا شام دا پیغام کھلیا شام دا عشاء دا وقت آیا ابن زیاد حانی بن عروہ نو ملن واسطے آ رہا وے آ کے جدوں بیٹھ گیا کہہ ہویا جدوں میں دستار اتارا حضور تسی آ کے دا سر قلم کر دینا حضرت امام مسلم ایک اوٹ کے اندر چھپے ہوئے نے حضرت حانی نے جڑا بلایا ابن زیاد نو بٹھایا 3 دفعہ اپنی دستار اتاری مگر امام مسلم نہیں نکلے جدوں ابن زیاد چلا گیا عرض کرتے حضور بڑا اچھا بولا سی تسی اونگے نو قتل کر دیں دے امام مسلم نے فرمایا نا میں حسین ابن علی دا بیرا میں نبی دا غلام میں مومن کسے نو دھوکا دے کے قتل نہیں کرتا عرض کرتے نے جناب اے دھوکے باز تواڈے نال کبھی بھی رعایت نہیں کرن گے میرے امام نے بہرحال مختصر کرنا جدوں حامی بن عروہ نے جڑا منت سماجت کر لئیے پتہ لگا ابن زیاد نو حامی بن عروہ نے میرے خلاف سازش کی ہوئی ہے تو بلوایا عزت کرن دی جسارت کرتا ہے پیا گرفتار کرتا ہے پیا اوپر امام مسلم نکل دینے پہ مگر جویں ہی ابن زیاد کا دربار آیا سارے کوفی پھر ساتھ چھڑ دینے پہ ایک کر کے تلے میں سارے چلے گئے حضرت امام مسلم تنہا رہ گیا نہیں میرے امام پھر نکل دینے پہ چل دینے کھانا کھلام والا کوئی نہیں پانی پلام والا کوئی نہیں میرا امام چل دیا ایک دروازے پہ کمائی کھڑی ہے کنواں نام دی میرا سید وہ دروازے پہ پہنچے نے فرمایا مینوں پانی پلا دے انہیں سمجھا کوئی مسافر ہے پیالہ پانی کا پلایا میرے امام
وہ دروازے تے بیٹھ گئے نے یہ دروازے تے بہن والا میرے حسین کا ویر ہے علی دا بھتیجا ہے جنہیں در تے کائنات پئی ہے اج امت دے دروازے تے بیٹھے ہوئے جنہاں دے در تو کائنات خیرات لیندی ہے میرا سید اس بی بی دے دروازے تے بیٹھ گیا بی بی پتر کا انتظار کر دیے پئی میرے امام نے جڑا بیٹھے نے بی بی کہن لگی اے اللہ دے بندیاں لوکاں دے بوئیاں کے نہیں بئیدا ایتھے صدا ایتھے نہیں بئیدا لوکی گلاں کرن گے شریف زادے لوکاں دے دروازیاں تے نہیں بئیدے میرے امام نے اکھاں وچ آنسو آ گئے فرمایا بی بی کی دساں او شرافت دین والا سادہ گھرانا ہے عزیز سید میں حسین ابن علی دا ویر ہوں بی بی قدماں تے گر گئی عرض کر دیا کافر دروازے تے نہ بڑھو اے تہاڈی کنیز دا در ہے اے دا گھر ہے پلیز تشریف لے آو سیوں نے عرض کیتی میرے امام رک گئے مگر او دا بیٹا نا ہنجار ہے او بڑا جلہی نے انہوں پتہ لگا امام ہے مسلم گھر وچ نے دنیا دے مال دنیا دی دولت انہیں دنیا دے پیسے واسطے انہیں جا کے اتنے زیاد نو اطلاع کرتا ہے کیا فجر ویلے میرا سید نماز واسطے اٹھے نے بار گھوڑیاں دے سما دیاں آوازاں آ رہیاں نے امام مسلم نے جڑا دیکھا پتہ لگ گیا آخری ویلا آ گیا گھیرا پہ گیا وے میرے امام نے جلدی نماز ادا کی تھی قدمہ سے گر گئی آقا میرے روزے قیامت میں معاف کر دیا جائے میرا بیٹا بے وفا نکلی آئے میرے سید نے فرمایا بی بی فکر نہ کر اللہ سب دیاں نیتاں جانتا ہے میرے امام نے ذرہ پہنی تلوار پکڑ کے باہر نکل آئے جتنے کوفی آئے سن کئیاں نو میرے امام نے واصلے جہنم کیتا دوڑ گئے دوبارہ تجھے فوج لے کے آ گئے امام نے تلوار چلان دینے پہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے امام مسلم علیہ السلام نے تلوار ایسی چلائی کہ حیدر قرار کی جو ہے مجھے فکار یاد آ گئی آخر کی اصحابے نے گھیرا پایا میرے امام دے گرد گھیرا پا لیا وہ کوئی قریب نہیں آندا چھتا تے چڑھ کے امام مسلم نو پتھر مار دینے پہ ایک پتھر میرے سید دی پیشانی تے لگا دوسرا میرے سید دے رخسار تے لگا میرے امام دے جڑا چہرہ زخمی ہویا بی بی بیندی ہے پیو تیرا اللہ کرے تو مر جاندا جنہیں میرے سیداں نو تکلیف دیتی ہے میرے امام نے دیکھیا جدوں میرے امام اس پتھر کی چوٹ نال زمین تے بیٹھے ایک ظالم نے تلوار ماری میرے امام دے ہونٹ بھی کٹ گئے نے دم مبارک شہید ہو گئے نے بی بی نے پانی کا پیالہ لے کے آئیے آقا میں یہی کر سکنی ہاں پانی نوش فرما لو میرے امام نے منہ لگایا مگر خون پانی جڑا ایک ہو گیا پھر سید نے پیالہ رکھ دیتا دوسرا پیالہ آیا پھر خون نہ بھریا گیا میرے امام نے فرمایا بی بی اور پانی نہ لے کے آئی مینوں تکبیر نظر آ رہی ہے میں دنیا تو ان پیاسا جاواں گا حالے میرے امام پیالہ زمین تے رکھ دینے پہ ایک ظالم نے نیزہ ماریا میرا میرے سید کی پشت لگا امام مسلم زمین تے گر گئے نے اے زخمی علی دے لال ہتھ کڑیاں پہ گئیاں بیڑیاں پہ گئیاں نے جنہ جہنم دیا بیڑیاں کھلواریاں نے وہ دنیا دیا بیڑیاں پاک کوفے کے بازار تماشائی بن گئے نے ابن زیاد دربار وچ لے آئے نے میرے امام نے فرمایا لینا کہنے لگا یا بیعت کر لے یا پھر میرے شہادت واسطے تیار ہو جا میرے امام مسلم نے فرمایا جنہیں حسین کی بیعت کیتی ہوئے اور یزیدیاں دی بیعت نہیں کرتا جنہیں حسین کی ہوئے اور یزیدی فکر نہیں ہوندا میرے امام مسلم نے جو انکار کیتا آپ مجھے لے اس حالت کے اندر چھت پہ لے گئے ایک تلوار چلی سید کا سر بھی کٹیا گیا لاشا جو ہے محل دی چھت کوفے دے بازار وچ گر گیا ان للہ و انا الیہ راجعون میرے امام نے وصیتاں فرمائیاں سن اے جدوں میں تے ٹر جاواں میرے تے قرضہ گھوڑا
میرے امام مسلم نے فرمایا، امام الانبیاء دا فرمان ہے جڑا یتیماں نال مہربانیاں کرے گا قیامت پیارے میرے نال ہوے گا۔ میرے یتیم بچے نے انہاں دا خیال کریا جے، انہاں نوں واپس مدینے چھوڑ آیا جے۔ میرے امام دی شہادت ہو گئی ہے، بچیاں دی تلاش شروع ہو گئی ہے۔ قاضی شریف دے گھر بچے آرام کرتے نے پے، رات نو قاضی نے جھٹایا، عرض کی تھی کبھی متھا چم دینے، کبھی زلفاں سوار دینے۔ شہزادے عرض کرتے نے چاچا چوجی اسی کنیا دنوں تو تھوڑے کھانا، مگر انج تساں ساڈے نال پیار نہیں کیتا، انج سانوں سینے تے نال نہیں لایا، انج ساڈے نال متھے نہیں چومے۔ قاضی شریف ہاتھ جوڑ کے عرض کرتے نے، او میں غلام تے ہے یا او سید زاد اسی شجر یتیم ہو گئے ہو، تاکہ پاپا دنیا کو انتقال کر گئے۔ عرض کی تھی تسی یتیم ہو گئے، امام کی شہادت ہو گئی ہے، بچے جڑے چیز کے گلے لگ گئے نے۔ قاضی جی ہم اسی مدینہ شریف کیویں جاواں گے؟ میرے قاضی شریف نے بیٹے نو وصیت کی تھی، کچھ نظرانہ دیتا، اسد نو آکھیا لا انہاں نوں مدینے دی راہ تے پا دے۔ قاضی شریف دا بیٹا اسد لے کے نکلیا، قافلہ دور چلا گیا، اسد نے دوروں ویکھیا اور دھوڑ دھگنی ہوئی ہے، فرمایا پھر پیش لا جو دوڑ کے قافلے شامل ہو جاؤ، مگر تقدیر آندی ہے نا نا انہاں دا بھی وقت آ گیا ہے۔ ساری رات سید دوڑتے رہنے کی ہویا، لیکن قافلہ دور نکل گیا ہے۔ پھر گیا کہ چھوٹا ایک جڑا فوجی سپاہی کی فتار کرتا ہے، ننھے شہزادے نوں ہاتھ کڑیاں لگدیاں نے، جیل چلے جاندے نے، مگر جیل دا کرے ہوئے شعور بھی نبی دی آل دا منن والا ہے، وہ بھی انگوٹھی دے کے عرض کرتا ہے میرا ویر قادسیہ رہندا ہے، تانوں میں رستے سے پا دینا، اوتے کوئی چلے جانا، انہوں انگوٹھی دکھا دینا، تانوں مدینہ شریف چھوڑ آئے گا۔ دوسری مرتبہ سید نکلنے نے، مگر تقدیر آندی ہے نا نا ہم تقدیراں نہیں چلنیاں، تقدیر یہی آ گئی ہے۔ شہزادے پھر دوڑتے نے، صبح کا سورج نکلتا ہے پیا، دیکھیا پھر کوفے دے بازار نظر آندے نے پے، دونوں شہزادے خوف زدہ ہو کے ایک درخت چشمے کے کنارے وہ بھی کھڑے وچ بیٹھ گئے نے۔ ایک بی بی پانی بھرنے آئی ہے، جگر دوپہر دا ویلا ہوندا ہے پیا، ساری رات تھکے پیاسے تھکے سید خواب وچ اپنے بابا دی زیارت کرتے رہے پے، گلے وچ باواں پا کے عرض کرتے رہے پے ابو جی اسی کوفے دے بازار وچ رل گئے، ابو جی کوئی ساڈے نال پیار کرنے والا نہیں رہ گیا، ابو جی اسی مدینہ شریف کیویں جاواں گے؟ دونوں شہزادے رو رہے نے۔ بی بی نے ویکھیا شکر دوپہر تیری ماں دے پتر نے جڑے ایتھے بیٹھے ہوئے نے، قریب گئی جدوں شہزادیاں نے ویکھیا ڈر کے آکھیا بی بی نہ ماری، اسی مسافر بھی آ، اسی یتیم بھی آ، یتیماں نہ ماری ڈالئی۔ دونوں شہزادے ہاتھ جوڑ کے عرض کرتے نے بی بی نہ ماری، سانو جیل وچ بند نہ کری، اسی مسافر بھی ہاں، اسی یتیم بھی ہاں، اسی نبی دی اولاد بھی ہاں۔ بی بی نے ویکھیا پکڑ کے پیار کیتا، گھر لے گئی، پھر گھر جا کے مالکن نوں کہن لگی میں چمنستان میں رسالت دو پھل لے کے آئی ہاں۔ بی بی نے پوچھیا کون نے؟ کہن لگے اسی امام مسلم دے شہزادے ہاں، اسی علی دی اولاد ہاں، اسی نبی دی اولاد ہاں، مگر یتیم ہو گئے ہاں۔ بی بی نے پیار کیتا، کھانا کھلایا، زلفاں سواریاں، میرا سلا دیتا، وہ حارث دا خامد گھر نو آیا، کہن لگا کہ اپنی بیوی نو کہن لگا کبھی میں مسلم سے پتر مل جاون میں مال والا ہو جاواں گا، امیر دولت والا ہو جاواں گا، میری زندگی سوکھی ہو جائے گی۔ بی بی کہن لگی بے ایمانہ نہ کر، اے دنیا کی دولت یہاں نہیں جانے
نبی کی زیارت ہوندی ہے پئی امام مسلم فرما رہے نے بیٹا میں تھوڑا انتظار کرنا وا پیا دونوں شہزادے باپ نال پیار کرتے ہیں وہ جڑا رونا کریا جاری ہے آنکھ کھل گئی ہے حالت جڑا دور کے اندر گیا دونوں نے دیکھا پوچھیا کون جواب دے لگے شاید بھی اہل بیت کا منن والا ہے شاید بھی جڑا نبی زہرا دی اولاد دا غلام ہوے گا کہنے لگے اسی امام مسلم دے بیٹے ہیں ایک نو بالا تو پکڑ کر دوجے نو تھپڑ مار کے آتا سارا دن تلاش کردا رہیا تسی میرے گھر بیٹھو بی بی قدمہ چ گر گئی او ظالما مار سید زاد ہم ستائی جا نہیں بی بی حالت دیا قدمہ چ گر گئی ظالما مار اے علی دی پتر دی اے مار میرے نبی دی اولاد دی اے سید زادے دی مار یتیمانو ماری تے نہیں تم تے مردے بے حجاب اٹھ گیا نہیں تربت زہرا ہل گئی کہنے لگی ایک مدینہ طیبہ دے اندر شہزادی کونین دے مزار دا ہل جانا اے ظالمانہ مار ارے سید ہیں ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے برکوں کو زمین پر نہ گرا بس سرے بس اب تو زمین لی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے وہ دیکھ مجھے فاطمہ زہرا سلام اللہ غمگین نظر آتی ہے مگر جنہاں دی دنیا تے جنہاں دی دل و دماغ تے دنیا چھائی ہوگا وہ سیدوں کا احترام نہیں کرتے پکڑ کے لے گیا بیٹا یکے بدیا پتر نوی جڑا شہید کرتا ہے پیا اپنی بیوی نو زخمی کرتا ہے پیا اپنے نوکر غلام نو شہید کرتا ہے پیا دونوں شہزادیاں نو دریائے فرات کے کنارے لے گیا تلوار چکی شہزادے بڑے عرض کرتے ہیں ظالمہ ابراہیم نے پتر پہ چھری چلائی تھی اکھاں بن فرمایا ظالمہ نہ کر بڑے بھائی پیوا بجائے نے میرے سامنے میرے چھوٹے ویر نو شہید نہ کری میرے کو برداشت نہیں ہونا چھوٹے شہزادے بھی ہاتھ جوڑ کے آندے نے اے میرا بڑا ویر اے میں کیویں برداشت کراں گا اے جڑا پیو ورگا پھرا دنیا تے ٹر جائے ظالم نے پھر بھی نہ سمجھیا اکو تلوار نال دونوں شہزادے دے سر قلم ہو گئے اے پھڑ گر گئے اٹھا کے میرے فرات میں سجدہ پیا ان للہ و انا الیہ راجعون مگر بعد شہادت بھی سیدہ دی کرامت ظاہر رہی ہے ایک ویر دا لاشا پانی وچ گری آئے پانی چل جائے لاشا ٹرتا نہیں اپنے ویر کے لاشے کا انتظار کرتا ہے دوجا لاشا بھی پانی وچ گری آئے جویں زندگی وچ ویر گلے ملتے نہیں ایک سید ذات اے ہاتھ گلے گیا سر کٹے ہوئے نہیں اے سینے نال سینہ لگا دونوں شہزادیاں دا سینے نال میرا اللہ سب دے ویراں نو سلامت رکھے شاءاللہ مدن ویر کسے دے
دونوں شہزادیاں دے سینے نال سینہ لگا ہے اے دریائے فرات نانا میرا وجدان کہندا ہے کوثر دے پانیاں وچ صبر کر دے اپنے نانے نبی کول حاضر ہو گئے لا یار حوالے رب دے اے میرے سی چار دنوں دے لا یار لا یار حوالے رب دے تے میرے سی چار دنوں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے دونوں شہزادوں نے جامع شہادت نوش کیا مگر پیغام دے گئے کہ نبی کے دین پہ سب کچھ قربان ہے انشاءاللہ اگلے جمعے اور 10 محرم کو تفصیلی اللہ کے فضل و کرم سے شہادت بیان ہوگی کوئی شخص اس دن گھر میں نہ بیٹھے اپنے بچوں کو لے کے بزرگوں کو لے کے سب کو لے کے آپ آئیں اور میرے آقا حسین کی بارگاہ میں خراج عقیدت پیش کریں اور آگے فکر حسینی اور بیت حسینی میں شامل ہو جائیں اللہ پاک آپ کو اس امان میں رکھے فما علیہ الا البلاغ